میرے پت دا نام ہوگا رنجیت سنگھ، رنجیت سنگھ۔ مہاراجہ رنجیت سنگھ ہوری پنجاب دے اوہ مہان پتر سن جنہاں پنج دریاواں دی دھرتی اتے امن تے محبت دا دیوا بال کے مذہبی بنیاداں اتے موجود نفرت دے ہنیرے مکاؤن دی کوشش کیتی۔ اوہناں دا زمانہ مذہبی ہم آہنگی دے نال نال پنجاب دی ریاست دے عملی وجود تے مضبوطی دا دور سی۔ رنجیت سنگھ دیاں فوجاں نے کابل توں لے کے کشمیر تیکر جت دے جھنڈے گڈے، پر رنجیت سنگھ دا حکم سی کہ مفتوحہ علاقیاں دیاں عبادت گاہواں تے قیدی ہون والے سپاہیاں دا احترام کیتا جائے۔ ایہو وجہ سی کہ جنگاں تے لڑائیاں دے باوجود مہاراجہ رنجیت سنگھ نال فتح ہون والے علاقیاں دے لوکاں وی احترام تے پیار دا رشتہ قائم کیتا۔ شیر پنجاب، شیر پنجاب رنجیت سنگھ، شیر پنجاب مہاراجہ رنجیت سنگھ۔ رنجیت سنگھ ہوراں جنی دیر تیکر حکمرانی کیتی، اوہناں دوجے مذہباں دا احترام کیتا۔ اوہناں مگروں سکھ سلطنت دے آپسی لڑائی جھگڑے تے مذہبی رواداری دے خاتمے نے حالات ایس حد تیکر وگاڑ دتے کہ اک مضبوط ریاست ٹوٹے ٹوٹے ہو گئی۔ مویا جدوں پنجاب دا مہاراجہ، موئی بیرتا بیر پنجابیاں دی، جیہدے نال ویری تھر تھر کمبدے سی، ٹٹ گئی شمشیر پنجابیاں دی۔ پنجاب دی دھرتی اج وی اجیہے حاکم دی اڈیک کردی اے، جیہڑا لوکائی نوں مذہباں یا برادریاں دے خانیاں اندر ونڈ کے نہ ویکھے، بلکہ ہر بندے نوں برابری دی بنیاد اتے محبت نال ویکھے۔